محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يعلم بأن الله يرى. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. حضرات گرامی، کوئی بھی انسان اگر یہ بات جاننا چاہتا ہے کہ اس دے رب دے نال تعلق کتنا گہرا ہے، تو اس نو چاہیے اس دی پہچان دا ایک ہی طریقہ ہے کہ اپنے تنہائی والے لمحات تے غور کرے، کیونکہ جو انسان دی تنہائی دی کیفیت ہوندی ہے وہی انسان دی اصلیت اور وہی انسان دی حقیقت ہوندی ہے. اگر تنہائی دے اندر اللہ دی عبادت تے دل کرے، نماز پڑھن تے دل کرے، قرآن دی تلاوت تے دل کرے، تو پھر سمجھیے کہ اللہ دا شکر ہے ساڈا کائنات دے پروردگار نال رابطہ بڑا ہی مضبوط ہے. لیکن اگر لوگاں دیاں نظروں تو اوجل ہون دے فوراً بعد تنہائی دے لمحات دے اندر گناہ کرن تے دل کرے یا فوراً گناہ دے خیالات دل اندر پیدا ہون، تو پھر سمجھ جائیے کہ پروردگار دے نال تعلق ٹوٹ چکا ہے. اللہ تعالیٰ نے انسان دے عمل دے دو سلسلے بنائے ہیں، ایک سلسلہ نیکی والا اور دوسرا سلسلہ گناہ والا. نیکی اگر اعلانیہ ہوئے اور دل اندر ریا نہ ہوئے تو یقیناً اللہ دے ہاں اس کا بڑا ہی اجر و ثواب ہے، کیونکہ اعلانیہ نیکی دے نال دوسرے نو بھی نیکی دی ترغیب ہوندی ہے. لیکن اعلانیہ نیکی نالوں زیادہ اللہ پاک نے اگر اجر و ثواب رکھیا ہے تو پوشیدہ نیکی دا ثواب رکھے ہے. حدیث شریف اندر آندا ہے ایک بندے نے صدقہ دیتا، دائیں ہاتھ دے نال صدقہ دیتا اور بائیں نو بھی پتہ نہ چلیا، اور اسی ہی حدیث دے اندر دوسرے بندے دا بھی ذکر ہے کہ تنہائی اندر بندہ بیٹھا ہے، اللہ دی یاد آ گئی، اللہ کا ڈر دل اندر پیدا ہو گیا، رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ، اللہ دے ڈر دی وجہ تو تنہائی اندر بیٹھ کے اکھاں اندروں آنسو جاری ہو گئے. میرے پاک پیغمبر نے فرمایا قیامت کا دن ہوئے گا، پوشیدہ نیکیاں کرن والا تنہائی اندر اللہ تو ڈر کے رون والا، جس دن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش عظیم دا سایہ عطا فرما دیں گے. حضرات، جس طرح
اعلانیہ نیکی دی جزا الگ ہے اور پوشیدہ نیکی دی جزا بھی الگ ہے۔ اسی طرح اعلانیہ گناہ دی بھی سزا الگ ہے اور تنہائی اندر کیتے ہوئے گناہ دی سزا بھی الگ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کل امتی معافن الا المجاہرین، میری ساری دی ساری امت نو معاف کر دیتا جائے گا، لیکن جڑے مجاہرین نے انہاں نو کبھی بھی معاف نہیں کیتا جائے گا۔ حضور کو سوال ہویا اللہ دے رسول مجاہرین کون نے؟ نبی علیہ السلام نے فرمایا اعلانیہ گناہ کرن والے، نالے گناہ کردے نے، نال اپنے گناہ نو فخر نال بیان کردے نے، گناہ بھی کردے نے اور گناہ دی تشہیر بھی کردے نے۔ بلکہ نبی علیہ السلام نے فرمایا مجاہرین کون نے؟ ایک بندہ انہیں رات دیاں تاریکی اندر گناہ کیتا، اللہ پاک نے اس دے گناہ تے پردہ ڈال دیتا، اور صبح دا ٹائم ہویا، چاہیدہ تے اے سی کہ اللہ نے پردہ پایا ہے، بندہ اس اللہ کی طرف ہی رجوع کر کے گناہ دی معافی منگے، اللہ اس نے معاف فرما دے۔ لیکن اس نے کی کیتا؟ اپنے پردے نو آپ ہی چاک کر دیتا، لوگاں دے سامنے بڑے فخر نال بیان کر رہی ہے میں فلاں گناہ کیتا، انج فلاں دی عزت نو برباد کیتا، اپنے موبائل دے اندروں نکال کے گناہاں دے دلائل دے رہی ہے۔ نبی پاک نے فرمایا میری ساری امت نو معاف کر دیتا جائے گا، اعلانیہ گناہ کرن والے نو کدی بھی معاف نہیں کیتا جائے گا۔ حضرات جس طرح اعلانیہ گناہ کرن دی سزا الگ ہے، اسی طرح تنہائی دے اندر اللہ دیاں حداں نو پامال کرن دی سزا الگ ہے۔ آج دے مختصر درس دے اندر میں جو پیغام دینا چاہنا، اے لوگو اپنی تنہائی نو پاک کیجئے، تنہائی دے لمحات نو پاک کیجئے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے ایک بندہ تنہائی اندر گناہ کر رہا ہے، گناہ کردیاں ان دے ذہن دے اندر ہے دروازہ بند ہے، آگے پردہ لٹک رہا ہے، منو کوئی دیکھن والا نہیں، منو کوئی پکڑن والا نہیں، منو کوئی پوچھن والا نہیں، منو کوئی دسن والا نہیں۔ فرماندے نے اچانک ہوا دے نال پردہ اڑ جائے یا دروازہ کھل جائے، دروازے دے کھل جان تو بعد اچانک انسان جڑا ڈردا ہے نا، فرماندے یہ ڈرنا اس گناہ تو بھی بڑا گناہ وے جڑا گناہ پہلے کر رہا سی، کیونکہ پہلے انہوں دیکھن والا کون ہے؟ اللہ۔ اللہ دیکھ رہا تے گناہ کر رہا ہے، اللہ دیکھ رہا تے یہ ڈردا نہیں، اللہ دیکھ رہے تے اوندی حداں نو پامال کیتی جا رہی ہے، اور ذرا بندے دا ڈر آیا تے فوراً ہی ایسا ڈریا کہ گناہ نو چھوڑ کر کے ایسی پوزیشن اندر آ گیا جویں گناہ کر ہی نہیں رہا۔ فرماندے گناہ تے گناہ ہی ہے، اللہ نو چھوڑ کے گناہ دے وقت لوگاں کو ڈرنا اس تو بھی بڑا گناہ ہے۔ نبی پاک نے گناہ دی تعریف بھی تے یہی بیان کیتی ہے نا، فرمایا جو تیرے دل اندر سینے اندر کھٹ کے اینو گناہ کہندے نے، اور گناہ کنو کہندے نے؟ جدو گناہ کردیاں ڈر لگے لوکی ویکھ کے کی آکھن گے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ دے عربی دے بہت زیادہ اشعار پہ تنہائی تے، لیکن اس دی صرف ایک لائن میں تواڈے سامنے پیش کرنا چاہنا وا۔ فرماندے نے فَلَا تَجْعَلِ اللَّهَ أَهْوَنَ النَّاظِرِينَ إِلَيْكَ، اے بندے انج نہ ہو جائے
دیکھ تے تینوں ساری دنیا بھی رہی ہے اور دیکھ تینوں کائنات دا رب بھی رہا ہے. فرماندے نے اے نہ ہوئے جتنے بھی تیرے وال ویکھن والے نے اونا دی تے تو قدر کریں, اونا دے سامنے گناہ نہ کریں, اور جڑا رب تینوں ویکھ رہا ان دیاں تو قدر ہی نہ کریں. رب ویکھدا رہے تو گناہ کردا رہے. اور آج ساڈیاں تنہائیاں بڑیاں ہی ناپاک ہو چکیاں نے, تنہائی دے لمحات بڑے ہی غلیظ ہو چکے نے. امام مالک رحمہ اللہ دے علماء دے اندروں, انہاں دے شاگرداں دے اندروں ایک عالم بڑی پیاری بات کردے نے. فرماندے نے ایاک ان تکون عدوا ابلیسا فی الالانیہ وصدیقا لہ فی السر. اے بندے کہیں ایسا نہ ہو جائے جدو تو لوگاں سامنے ہوئے شیطان تیرا دشمن ہوئے, اور جدو تو تنہائی اندر ہوئے تے شیطان نو اپنا دوست بنا لے. بندیاں انج نہ کری کہ لوگاں دے سامنے تو تقوی والا بن جائیں, اور جدو تنہائی اندر آئے تو اللہ دی حداں نو پامال کر کے جڑا شیطان باہر تیرا دشمن سی انہوں تو اپنا صدیق بنا لے, انہوں تو اپنا دوست بنا لے. تنہائی دے لمحات نو پاک کیجئے. جڑا بندہ تنہائی دے لمحات نو پاک کر لیندا ہے اللہ پاک انہوں گناہاں تو پاک کر کے پاک جنت دا داخلہ عطا کر دیندے ہیں. اللہ پاک نے اعلان فرمایا ہے, میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لہم مغفرۃ واجر کبیر. فرمایا جڑا بندہ تنہائی دے اندر علیحدگی دے اندر اپنے رب دے کولوں ڈر گیا, اے تنہا وے گناہ دا موقع بھی میسر آیا, اے تنہا وے ان دے سامنے گناہ مزین ہو کر کے آیا, لیکن اے بندہ اللہ دے کولوں ڈر گیا, ان دے دل دے اندر خیال آیا میرا مالک جن نے میرے کولوں زندگی دے ایک ایک سانس دا حساب لینا ہے. فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لہم مغفرۃ واجر کبیر. فرمایا جڑا بندہ تنہائیاں اندر اللہ پاک کو ڈر گیا, تنہائی نو پاک کر لیا, فرمایا ایسے بندے واسطے مغفرت بھی ہے, معافیاں دے اعلان بھی نے, واجر کبیر, اور اللہ پاک نے بہت بڑا اجر رکھے. حضرات گرامی ہر ٹائم تواڈے دل دے اندر یہ بات ہونی چاہیے کہ سانو ساڈا پروردگار دیکھ رہا ہے, سانو ساڈا رب کریم دیکھ رہا ہے. میرے رب العالمین نے اعلان فرمایا الم یعلم بان اللہ یرا. بندیا تینوں ہو کے گیا تو تصور کیوں نہیں کرتا, تینوں تیرا رب دیکھ رہا ہے, تینوں تیرا پروردگار دیکھ رہے ہیں. حضرات گرامی مالک کیویں دیکھ رہے ہیں؟ میرے رب العالمین نے اعلان فرمایا یستخفون من الناس ولا یستخفون من اللہ وهو معهم. بندیا تینوں ہو کے گیا لوکاں دے کولوں ڈرنا ہے تے اللہ دے کولوں نہیں ڈردا, گناہ کرن لگے لوکاں دے کولوں شرم کرنا ہے, اللہ دے کولوں شرم نہیں کردا. وَهُوَ مَعَهُمْ, وہ اللہ تے ہر ٹائم تیرے نال ہے, تینوں ویکھدا بھی ہے, تینوں سندا بھی ہے. انسان تو تے انسان رہ گیا. مفسر لکھدے نے رات دی تاریکی ہوئے ایک سیاہ رنگ دا پتھر ہوئے, اوپر ایک کالے رنگ دی کیڑی چل رہی ہوئے. میرا اللہ اس کیڑی نو ویندا بھی ہے, کیڑی دیاں گلاں نو سندا بھی ہے. جدو مالک کیڑی نو دیکھدا ہے تیرے میرے گناہاں نو مالک کیویں نہیں دیکھے گا؟ جدو
جدو بندہ بندیاں کو لک جائے اور مالک کو نہ چھپے تے گناہ کرے آسمان تو پتہ کی آواز آمدی ہے میرے رب کریم فرمان دے ما قدر اللہ حق قدری ہی اے بندیاں تو لوگاں دی قدر تے کیتی ہے میرے پروردگار دی قدر نہیں کیتی ما لکم لا ترجون للہ وقارا بندیاں تیرے نزدیک لوگاں دا وقار لوگاں دی عزت ہے میرے پروردگار دی عزت نہیں کیتے حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا ہوں خاص کر نوجواناں نو آج دا نوجوان موبائل دے اندر اتنا مگن ہو چکے ہیں کیڑا گناہ وے جڑا موبائل اندر موجود نہیں کیڑی گناہ دی جناب والا کیفیت ہے جڑی آج موبائل اندر موجود نہیں میں جاننا وا موبائل بہت بڑی نعمت ہے ادھے نال رابطے بھی ہو سکتے ہیں موبائل بڑی نعمت ہے ماں باپ دے نال بھی بندہ رابطہ کر سکتا ہے موبائل بہت بڑی نعمت ہے علماء دیاں تقاریر بھی بندہ سن سکتا ہے موبائل بہت بڑی نعمت ہے پردیس اندر ہوئے بندہ اپنے رشتہ داراں دے نال رابطہ بھی کر سکتا ہے گل بات بھی کر سکتا ہے موبائل بڑی نعمت ہے اج اندے تے اللہ دے قرآن دیاں بندہ تلاوتاں بھی کر سکتا ہے موبائل بڑی نعمت ہے اندے تے حدیث دی بندہ سرچ بھی کر سکتا ہے لیکن میرا ویر جتھے نعمت ہے اندے نال نال اج اس موبائل نے نوجواناں دیاں تنہائیاں نو ناپاک کر دیتا نوجواناں دیاں اور جوان بیٹیاں دیاں عزتاں تے جنازے نکال چھڈے نے اس موبائل نے نوجوان دی تنہائی کو اس انداز دے نال ناپاک کیتا کیڑا گناہ ہے جڑا ان دے اندر موجود نہیں ہے باپ بیٹے کو چھپا کر کے رکھدا ہے پاسورڈ لگا کر کے رکھدا ہے بیٹا باپ دے کولوں اپنے موبائل نو چھپا کر کے رکھدا ہے ماں بیٹی دے کولوں تو بیٹی ماں دے کولوں اس موبائل نے ساڈے اخلاق نو برباد کر دیتا اس موبائل نے ساڈیاں خلوتاں نو ناپاک کر دیتا حضرات ذرا توجہ کر دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرمان دینے لوگوں کے قیامت کے نزدیک ایسے لوگ آ جان گے حضرات گرامی جو میں شروع در بات کی تھی جو اعلانیہ گناہ کرن دی بہت بڑی سزا ہے اسی طرح اگر بندہ پوشیدہ گناہ کرتا ہے چھپ کر کے تنہائی اندر گناہ کرتا ہے ان دی سزا ان دے تو بھی بڑی ہے میرے پیغمبر فرمان دینے لوگوں قرب قیامت کی ہوئے گا میرے امتی تہامہ جتنیاں نیکیاں لے کر کے آنگے حضرات گرامی جانتے جے تہامہ کیے یمن تو لے کے جزیرہ عرب تک جتنے پہاڑ نے ان پہاڑوں میں تہامہ کیا جاندہ ہے لیکن میرے پیغمبر فرمان دینے اتنی نیکیاں لے کر کے میرے امتی آنگے نمازہ بھی پڑھیا ہونگیاں روزے بھی رکھے ہونگے اجاں بھی کتیاں ہونگیاں زکاتاں بھی دیتیاں ہونگیاں بڑیاں بڑیاں نیکیاں کتیاں ہونگیاں لیکن فَيَجْعَلُ اللَّهُ حَبَاءً مَنْصُورًا اللہ پاک انہاں دیاں نیکیاں نو میزان اندر رکھ کر کے تولن گے نہیں انہاں دیاں نیکیاں دا بدلہ نہیں دیتا جائے گا انہاں دیاں نیکیاں نو ترازو اندر نہیں رکھیا جائے گا ترازو اندر رکھن دی بجائے فَيَجْعَلُ اللَّهُ حَبَاءً مَنْصُورًا میرے پاک پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان دیا نیکیاں نو تولیا نہیں جائے گا ایمان دیا نیکیاں نو ترازو اندر نہیں رکھیا جائے گا بلکہ میرے پیغمبر فرمان دینے ریت ذرات دی طرح
इन्हां दियां नेकियां नूं रेत दे ज़र्रात दी सूरत दे अंदर ये जो उड़ा दिता जाएगा जिवें हवा अंदर उड़ाया जांदा है। मेरे पैगंबर को सवाल होया महबूब जी इन्हां दियां नमाज़ां इन्हां दे रोजे हज्जां ते ज़कातां किधर जाणगियां सिर्फ लना जल्ली लना सोनिया सानू इन्हां दे बारे दसो इन्हां दियां नमाज़ां ज़ाया क्यों जाणगियां इन्हां दियां सारियां इबादतां ज़ाया क्यों जान गया। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर फरमाते ने ओ लोगों मेरे पैगंबर अपने सहाबा ने शाद फरमाते ने फरमाते ਤੁਹਾਡੀ इतना नमाज़ां पढ़न वाले लोग होंगे ये ਤੁਹਾਡੀ इतना रात ਨੂੰ टुट करके इबादत करने वाले लोग होंगे लंबा क़याम करने वाले लोग होंगे लेकिन इन्हां दियां नेकियां तोलियां नहीं जाणगियां बल्कि इन्हां नूं हवा दे ज़र्रात अंदर उड़ा दिता जाएगा। अल्लाह दे रसूल इन्हां दा कसूर की होएगा। मेरे पैगंबर फरमांदे इज़ा खलू बि महारिमिल्लाहि इंतकहुहा मेरे पैगंबर फरमांदे ने इन्हां दा कसूर की इन्हां दी गलती इन्हां दी खता की है जद लोकां दे सामने जांदे ते नेक बन जांदे लोकां दे सामने जांदे ते मुत्तकी बन जांदे लोकां दे सामने जांदे ते परहेज़गार बन जांदे लेकिन जदों तन्हाई अंदर जांदे अल्लाह दियां हदां नूं पमाल कर देंदे तन्हाई अंदर जांदे ते गुनाह करन लग पैंदे तन्हाई अंदर जांदे ते मालिक दियां नाफरमानियां करन लग पैंदे। मेरे पैगंबर फरमांदे ने कल क़यामत वाले दिन पहाड़ा जितनी नेकियां भी इन्हां दियां कम नहीं आनगियां बल्कि तन्हाई अंदर गुनाह करन दी वजह तो इन्हां नूं जहन्नम दा ईंधन बना दिता जाएगा। मेरा फिर अपनी तन्हाई नूं पाक कीजिए गुनाहां तो तौबा कीजिए। अज असीं तन्हाई अंदर गुनाह करने असीं सोचने तन्हाई अंदर गुनाह कीता कोई मैनूं वेखेगा नहीं कोई मैनूं पकड़ेगा नहीं मेरी इज्जत कायम रह जाएगी और ना मेरा वीर तन्हाई अंदर गुनाह करेया कदी इज्जत कायम नहीं रहिंदी बल्कि इज्जतां दे इंज जनाजे निकल जांदे ने। अल्लाह बंदे नूं दुनिया ते जलील करके रख देंदे ने बंदा दुनिया ते रुसवा हो करके रह जांदा है। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर फरमाते ने लोगों दो गुनाह इंज दे ने जिन्हां दी मरण तो पहले पहले अल्लाह पाक दुनिया ते सजा जरूर देंगे। हज़रात गिरामी केड़े दो गुनाह मेरे पैगंबर फरमाते ने एक मां बाप दी नाफरमानी इतना बड़ा गुनाह है जेड़ा बंदा मां बाप दा नाफरमान बन जांदा है जितनी मर्जी तरक्की कर जाए जितनी मर्जी दौलत कमा ले जितनी मर्जी शोहरत हासिल कर ले शोहरत जितनी भी सीढ़ियां चढ़ जाए मेरे पैगंबर फरमाते ने मां बाप का नाफरमान दुनिया ते मरण तो पहले पहले जरूर जलील होएगा। मां बाप का नाफरमान बंदा मरण तो पहले पहले दुनिया ते जरूर रुसवा होएगा। हज़रात गिरामी दूसरा गुनाह मेरे पैगंबर फरमाते ने जेड़ा बंदा गुनाहां दा आदी बन जांदा है गुनाह ते गुनाह करदा जांदा है गुनाह नूं गुनाह समझदा नहीं ये लानियां भी गुनाह ते पोशीदा भी गुनाह तन्हाई अंदर भी गुनाह खलवता अंदर भी गुनाह। मेरे पैगंबर फरमांदे ने ये ना समझे इन्हों कोई पूछने वाला नहीं पकड़ने वाला नहीं बल्कि मेरे पैगंबर फरमांदे ने मरण तो पहले पहले ये बंदा दुनिया पे जरूर जलील हो जाएगा। छोड़ दे मेरा वीर गुनाहों वाली जिंदगी तन्हाई में पाक कीजिए। अल्लाह दी कसम अगर गुनाहों दी बदबू हुंदी अज असी इतने बदबूदार हो चुके हुंदे लोग साडे करीब भी ना बैठदे अगर गुनाह दी वजह तो दिलों दी बजाय चेहरे काले होने हुंदे अज असी इतने काले चेहरियां वाले बन जांदे लोग दूरों वेख वेख करके कहंदे ओ वेखो गुनाह
گناہگار آ رہے ہیں، اگر گناہاں دی وجہ تو میرے مالک پردے نہ ڈال دے، اللہ دی ایک صفت ستیر ہے نا، ان اللہ ستیر یحب الستر، میرے اللہ ستیر نے لوکاں دے عیباں تے پردہ ڈال دینے، اللہ دی قسم ہے اگر ایک پردہ چاک ہو جائے کوئی کسی نال سلام لینا بھی گوارا نہ کرے، یہ جتنیاں محبتاں نے، یہ جتنے پروٹوکول نے، یہ جتنیاں دعوتاں نے، یہ جتنا ایک دوسرے دا پیار اور محبت ہے، ایک مالک نے پردے پائے ہوئے نے، میرا ویر ڈر اس ویلے تو جدو تیرا میرا پردہ چاک ہو جائے، گناہ لوکاں دے سامنے عیاں ہو جان، گناہ لوکاں نو دسن لگ پین، اس ویلے تو پہلے ڈر کر کے اللہ دے کولوں توبہ کر لے، اپنے مالک دے کولوں گناہاں دیاں معافیاں منگ لے، الم یعلم بان اللہ یرا، بندے ہر ویلے دل اندر ایک خیال پیدا کر مینوں میرا رب دیکھ رہے ہیں، اج گناہ کردیاں ہویاں اسی کہنے سانو ساڈا باپ نہ دیکھ لے، اسی کہنے سانو ساڈی ماں نہ دیکھ لے، اسی کہنے سانو ساڈا بھائی نہ دیکھ لے، اسی کہنے سانو استاد نہ دیکھ لے، استاد کہندا شاگرد نہ دیکھ لے، دوست کہندا مینوں میرا دوست نہ دیکھ لے، بیٹی کہندی مینوں میری والدہ نہ دیکھ لے، میرا ویر اے دیکھ بھی لین تے کی کر لین گے، دل اندر اے خیال پیدا کر مینوں میرا پروردگار دیکھ رہے ہیں۔ آخری بات توجہ دے نال سنیا جے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے صحابی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما مدینے پار تشریف لے کر کے جا رہے نے، رستے اندر ریگستان اندر کی دیکھ دینے، ایک بکریاں دا چرواہا بکریاں چروا رہے ہیں نا، ایک بکریاں دا چرواہا کسے دا غلام بکریاں چرا رہے ہیں نا، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں انج کر کے سفرہ لگایا، دسترخوان لگایا، اون دے اوپر کھانا رکھیا، جدوں میں کھانا رکھیا اونوں بھی بلایا، یا غلام تعال آپ میرے نال کھانا کھا لے، او آیا تے آ کر کے کہندا تسی کھاؤ میں نہیں کھانا، بھی تو کیوں نہیں کھانا، کہنے لگا میں تے روزہ رکھیا ہویا، جدوں روزے دا سنیا عبداللہ بن عمر بڑے حیران ہو جاندے نے، ایک تے عرب دی گرمی اور دوسرا بکریاں چروان جیسا مشکل کام پیا کردا ہے نا، جڑے عرب اندر گئے نے انہاں دیکھی ہے نا ریگستان دے اندر کتنی گرمی ہوندی ہے، کتنے کلومیٹر پانی بھی نہیں ملدا، اور پھر بکریاں چروانا تسی جاندے جے اتنا مشکل کام ہے۔ حضرت عبداللہ بن عمر بڑے حیران ہوندے نے، آکھیا او چرواہے اتنی گرمی دے اندر تو روزہ بھی رکھے ہیں نال بکریاں نو بھی چروا رہے ہیں، دس کیوں روزہ رکھے ہیں؟ کہنے لگا عبداللہ اے تے میرے جوانی دے دن میں ہو سکتا بڑھاپے اندر انج روزے نہ رکھ سکا، ہو سکتا بڑھاپے اندر انج نمازاں نہ پڑھ سکا، آج بوڑھیاں دے کولوں سوال کرو، کہندے جدوں سی جوان ہوندے سی اودوں کہندے سی بڈھے ہو کر کے نمازاں پڑھاں گے، اج بڈھے ہو گیا نمازاں پڑھیاں ہی نہیں جاندیاں، او جوانو جوانی دی قدر کرو، اپنے جوانی دے لمحات دی قدر کیجئے، اللہ دی قسم میں جوانی دیاں کڑیاں بڑیاں قیمتی کڑیاں نے، کل قیامت والے دن جوانی دے بارے تیرے کول سوال ہون والا ہے، لیکن جن نے قدر کر لی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا جوان جوانی دی قدر کردا ہے، جوانی اللہ دی عبادت دے نام لگا دیندا ہے، آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا، جوانی اندر عبادت کرن والے بندے نو اللہ عرش دا سایہ عطا کر دین گے۔ حضرات گرامی کہنے لگا عبداللہ اے تے میرے
جوانی دے دن نے میں جوانی اندر روزے رکھ کے اپنے اللہ نو راضی کرنا چاہنا ہوں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نما نے اینا اور امتحان لے آؤ. پہلے تو بڑے اندے تو متاثر ہوئے, ابھی اور امتحان لیندے نے. فرماندے نے اے غلام اے چرواہے انج کرنا, ایک بکری منو دے دے, ایک بکری منو فروخت کر دے. کہنے لگا عبداللہ یہ بکریاں میریاں نہیں نے. عبداللہ فرماندے نے میں تینوں پیسے بھی دواں گا, صرف پیسے نہیں دواں گا, بکری ذبح کی جائے گی, گوشت بنایا جائے گا, ان کا گوشت بھی میں تینوں دواں گا. کہنے لگا عبداللہ بکریاں میریاں نہیں نے. حضرات گرامی پاس مالک موجود نہیں, پاس مالک دیکھن والا نہیں. انج دی تنہائی بنائی ہے کہ جتے کوئی نہ ویکن والا ہوئے اوتے سانو ساڈا اللہ دیکھ رہے نہ ہو. کہنے لگا اے بکریاں میریاں نہیں نے, اے تے میرے مالک دیاں نے. حضرت عبداللہ بن عمر نے پھر امتحان لے آؤ. آکیا اے چرواہے ایتھے کہ میں یا میرے ساتھی نے یا ایک تو ہے, تینوں تیرا مالک تے ویکھ نہیں رہا, اتنے بڑے ریوڑ دے اندر ایک بکری منوں دے دے. کیڑا تیرے مالک نے بکریاں گن لینیاں نے, یا پھر اگر اس نے گنتی کر لی اپنے مالک نو کہہ دی ایک بکری مر گئی یا ایک بکری نو بیڑیا کھا گیا. حضرات گرامی اے جڑا غلام ہے جوانی دے اندر عبادت کرن والا, جوانو جوانی انج دی بنا لو نا. اے بول کر کے کہندا عبداللہ اس بات دے اندر کوئی شک نہیں, میرا مالک منو نہیں ویکھ رہا, لیکن عبداللہ این اللہ این اللہ این اللہ یہ اپنی زبان تو بار بار کہندا جا رہے ہیں این اللہ, اللہ کتے ہے, این اللہ میرا مالک کول نہیں ہے, تے دسو اللہ کتے ہے, این اللہ میرا مالک منو ویکھ نہیں رہا, تے دسو میرا اللہ منو ویکھ رہا کہ نہیں ویکھ رہا. حضرات گرامی کہندا عبداللہ میں بکری دینی نہیں, اس بات اندر کوئی شک نہیں کہ میرا مالک منو ویکھ نہیں رہا, لیکن مالک نہیں ویکھ رہا تے مالک دا مالک منو ویکھ رہا. حضرات گرامی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نے اندے کو سوال کیتا, دس تو کندیاں بکریاں چروا رہے ہیں؟ کہندا مدینے اندر فلاں بندہ جدیاں میں بکریاں چرا رہے ہیں. عبداللہ بن عمر اندی نیکی تکوے تنہائی اندر اللہ پاک دے ڈر دی وجہ تو این اللہ کہہ کے اے اللہ کو ڈرن والا اندا تقوی دے کر کے اندے مالک دے پاس آندے نے, اندے نے اپنا غلام منو فروخت کر دے اور نہ کیا غلام تے فروخت کر دواں, انہاں بکریاں دا کی بنے گا. آکیا بکریاں بھی منو فروخت کر دے, آکیا ٹھیک اتنے پیسے دو, غلام بھی تہاڈا بکریاں بھی تہاڈیاں. پہلے غلام اس مالک دا سی, ہن عبداللہ بن عمر دا غلام ہے. لوگو تنہائی نو پاک کر لو, اللہ انج برکتاں عطا کر دینے, اللہ انج شانہ عطا کر دینے. عبداللہ بن عمر نے غلام نو بلایا, آکیا غلام سن لے, پہلے تو اوندا غلام سی, آج تو میرا غلام ہے, تیرا تقوی دیکھ کر کے آج میں تینوں خرید کر کے غلامیاں تو آزاد کر چھڑے ہیں. آکیا عبداللہ انہاں بکریاں دا کی کرنا, بیت مالک دیاں بکریاں چروا رہے ہیں. عبداللہ بن عمر فرماندے نے صرف تینوں آزادیاں ہی نہیں ملیا, آزادی بھی لے جا تے نالے بکریاں بھی لے جاؤ. حضرات گرامی اگلا جملہ جیڑا عبداللہ بن عمر بیان کر دینے
فرماتے او غلام سن لے دنیا تے تو اپنی تنہائیاں نو پاک کیتا دنیا تے تو اللہ پاک کو انج ڈریا جویں ڈرن دا حق ہے او غلام سن لے تو میرے سامنے اللہ دے کولو انج ڈریا جویں ڈرن دا حق ہے تیرے اس ڈر دی وجہ تو اج تینوں غلامی تو آزادی ملی ہے جا آزاد ہو جا باقی دی زندگی بھی انج اللہ کو ڈر کے گزارے گا آج غلامی تو آزادی مل گئی ہے باقی دی زندگی انج گزارے گا اللہ تینوں جہنم تو بھی آزادیاں عطا کر دینگے حضرات کا دی برکت اللہ دے ڈر دی برکت ہر بندہ اپنی تنہائی اندر یہ دیکھے کہ منو میرا رب دیکھ رہا ہے اپنی تنہائی نو پاک کیجئے جدو تنہائی نو پاک کرو گے اللہ تانوں گناہاں تو پاک کر کے اپنی پاک جنت دا حقدار بنا دیں گے اللہ میرے سمیت سب نو ان باتاں تے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین